ذخیرے احادیث جو مجموعہ احادیث ہے اس کائنات دے اندر اٹھاؤ کتاباں حدیث دیاں ساری شریعت دے راوی میرے محبوب دے صحابہ نے ہر حدیث نو بیان کرنے والا صحابی ہے اگر صحابی درمیان انتر نہ ہوئے او روایت و حدیث درستی قرار نہیں پاتی محدثین دی اصطلاح دے مطابق تو ساری شریعت دے گواہ اور بیان کرنے والے میرے محبوب دے صحابہ نے لہذا اگر صحابہ نہ ہوندے میں کھل کے اپنی محبت اور مسلک دا اظہار کراں تو اللہ دی عبادت نہ ہوندی پیارے محبوب دی اطاعت نہ ہوندی آؤ میں دلیل عرض کراں صحیح بخاری شریف اندر حدیث پاک موجود ہے اور بڑا مشہور واقع بڑا معروف واقع غزوہ بدر دا کہ میرے محبوب محمد رسول اللہ درود پاک پڑھ دیو پیار نال صلی اللہ علیہ وسلم اصحاب بدر نو لے کے میدان بدر اندر آ گئے میں عرض کیتے صحابہ نہ ہوندے اللہ دی عبادت نہ ہوندی پیارے محبوب دی اطاعت نہ ہوندی ہن دلیل پیار کردا وا توجہ نال چند باتاں سنو میرے محبوب اپنے صحابہ نو بدر دے میدان اندر لے کر کے آئے نے خیمے ڈال دیتے گئے نے پڑاؤ ڈال دیتا گئے اور میرے پیارے محبوب اللہ دی برگاہ اندر دعاواں پہ کر دینے التجاواں پہ کر دینے دعاواں فریاداں پہ کر دینے اور کائنات سردار مدینے دے تاجدار دے الفاظ کیے نے آپ اپنی زبان نبوت اعلان کر دینے انج ہاتھ اٹھا کر کے فرما دینے اللہم ان کانا اے خالق کائنات اے 313 میں لے کر کے بدر دے میدان اندر آ گیا ایو میری کمائی ہے ایو میری محنت ہے ایو میری جماعت ہے ہوئی میرے صحابہ نے یا اللہ میں دنیا نہیں بنائی دنیا دیاں چیزاں نہیں بنائیاں اے ہوئی میری محنت ہے ہوئی میری کمائی ہے اور اگر 313 کافراں دے ہتھوں بدر دے میدان اندر تو شہید کروا دیتے اگر 313 کافراں دے ہتھوں اج تو ذبح کرا دیتے شہید کرا دیتے میں تیرا نبی اس بات تے ہزار پہ کردا پرچار پہ کردا کہ قیامت دا سورج طلوع ہون تک آسمان دے تلے زمین دے اوتے تیرا نام لین والا بندہ پیدا نہیں ہوئے گا میرے نبی نے اشارہ فرما دیتا اس حدیث پاک نو سامنے رکھو میں بنیاد بنا کے عرض کرنا چاہنا کائنات دے سردار مدینے دے تاجدار نے اعلان فرمایا اللہ اگر 313 شہید ہو گئے قیامت تک تیری عبادت کرنے والا بندہ پیدا نہیں ہوئے گا پھر مانیے کہ اگر عبادت ہو رہی ہے قیامت تک تو 313 صحابہ دی وجہ کر کے ہو رہی ہے اگر پیارے محبوب دی اطاعت ہو رہی ہے تو صحابہ دی وجہ کر کے ہو رہی ہے اگر شریعت نماز روزے حج زکات کلمہ ایمان اسلام سارا نظام تو صحابہ دی وجہ کر کے وینا بڑی معروف حدیث مبارک بخاری شریف دی صلاۃ رسول دے شروع اندر نماز نبی دی شروع اندر آل حدیث دے بچے بچوں یہ بات یاد ہے مرد عورت کو یہ حدیث پاک یاد ہے صلو کما رأیتمونی اصلی میرے آقا فرماتے نے او دنیا والوں نماز انج پڑھے جے جویں مینوں پڑھدے ویکھیا جے میں یہ بھی بات پیار نال عرض کرنا چاہنا کھل کر کے ہر بندہ تے نماز پڑھنی چاہیے ہر مکتب فکراں دے نماز پڑھنی چاہیے ہر تنظیماں دی مذہبی گروہاں دے کہ نماز پڑھنی چاہیے ایک اس کائنات اندر اہل حدیث جماعت جڑے آندے نے لوگوں نماز تے پڑھنی چاہیے پر پڑھنی میرے نبی دے طریقے دے مطابق چاہیے ہر بندہ دے نماز پڑھنی چاہیے پر ایک اہل حدیث نے جڑے آتے نے نماز پیارے محبوب دی سنت دے مطابق پڑھنی چاہیے آپ دے طریقہ دے مطابق پڑھنی چاہیے کیونکہ کائنات دے سردار نے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز انج پڑھو جویں مینوں پڑھدے ویکھیا جے ہن میرے چو تواڈے چو کسے شیعہ سنی نے پیارے نبی نوں نماز پڑھدے نہیں ویکھیا حدیث نے نہیں ویکھیا دیوبندی بریلوی نے نہیں ویکھیا میرے محبوب نوں نماز پڑھدے ویکھیا تے کنہاں نے ویکھیا ابو بکر نے ویکھیا عمر نے ویکھیا عثمان نے ویکھیا علی نے ویکھیا اگر صحابہ دا ویکھنا درست ہے تے انہاں دی نماز پہنچانا درست ہے میری تیری نماز تاں درست ہے پھر پہلے صحابہ نوں مننا پے گا تاں ہی تے اللہ نے قرآن پاک دے پہلے پار اندر سورہ بقرہ اندر آخری آیات اندر بیان فرمایا آواز ہوندی ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر کھادا چاہتے ہو ایمان اویں لے کر کے آؤ جویں میرے نبی تے صحابہ لے کے آئے نے
ہن میں عرض کرنا کہ اگر صحابہ دا ہی ایمان معاذ اللہ مشکوک ہے یا درست نہیں ہے تو پھر اللہ نے انج کیوں شرط لگائی ہے کہ اوویں ایمان لے کر کے آؤ جویں میرے نبی دے صحابہ لے کر کے آئے نے. اگر انہاں وانگو ایمان بناؤ گے تے تاں ہدایت یافتہ بنو گے. اگر انہاں والا تہاڈا ایمان ہوئے گا تے تاں تسی ہدایت والے ہو گے. صحابہ دا ایمان اللہ نے معیار تاں بنائے کہ انہاں دا ایمان اللہ نو پسند ہے, انہاں دا ایمان اللہ نو پیارا لگے نا. اور کسے بندے دے ذہن اندر بات آ سکدی ہے اور اکثر لوگ اعتراض کرتے ہیں کہ صحابہ کرام دی آپس اندر اے رنجش سی, اے ناراضگی سی, اے جنگ ہوئی, اے صفین ہوئی, اے جمل ہوئی, تاریخہ پڑھ کے فلاں صحابی دی فلاں نال ناراضگی ہوئی, فلاں دی فلاں نال اے بات انہاں دے آپس دے معاملات نو اچھال کے نشر کر کے ایک بیس بنا کے صحابہ دا انکار اور تانو تشنید دا بازار گرم کیتا جاندا ہے. او میں عرض کرنا چاہتا ہاں اگر صحابہ دا کوئی آپس دا معاملہ ہو بھی جائے تو اللہ انہاں نو درگزر کر دیندے نے. یاد رکھو صحابہ دی خطا میرے تواڈے واسطے حجت نہیں ہے, کائنات دے اندر بسنے والے لوگاں واسطے صحابہ دی خطا اور کمی کوتاہی اور انہاں کولو سرزد ہون والی کوئی خطا اے میرے تیرے واسطے امت واسطے اسوہ تے نمونہ نہیں ہے, بلکہ میرے تیرے واسطے اور کائنات دے لوگاں واسطے اللہ نے صحابہ دی توبہ نو نمونہ بنائے. صحابہ دی توبہ میرے تیرے واسطے نمونہ ہے, انہاں دی خطا میرے تیرے واسطے انہاں دی توبہ نمونہ ہے. اور میں عرض کراں کہ ایک صحابی دوسری صحابی دے بارے بات کرے, زمین تے نبی پسند نہیں کردا, عرش برین تے خالق پسند نہیں کردا. یہ جائے کہ کوئی امتی جس دا اپنا عقیدہ, اپنا کردار, اپنا عمل اور اپنے آپ دی سدھ بدھ ہوش واس نہ ہوئے اور اٹھ کر کے ان پاک قدوسیاں دے بارے اور ان پاک باز بندے دے بارے زبان درازی شروع کر دے. اگر کوئی صحابی کسی صحابی دے بارے بات کرے میرے آقا برداشت نہیں کر دے. دلیل کیا ہے؟ معروف حدیث مبارک ہے, ایک صحابی نو رجم کیتا گیا, دوسرے صحابی نے کیا کہ میرے کپڑے تے خون دے چھینٹے پہ گئے نے, اور اس دی زبان چو سخت جملے نے کہ میرے نبی نے ایک صحابی دی زبان چو نکلن والے جملے دوسری صحابیہ دے بارے پسند نہیں کیتے اور فرمایا کہ معافی مانگ, توبہ کر. اگر اس حالت اندر موت آ گئی تے کی جواب دے گا؟ اے تے سچی توبہ کرنے والی, اپنے آپ کو اللہ دے سامنے پیش کرنے والی نیک مومنہ ولیہ میری صحابی اللہ دی بندی سی, اور ایدی توبہ اللہ نو اتنی پسند آئی ہے کہ ایدی توبہ نو اگر میں تقسیم کراں تو بڑے بڑے مدینے دے 70 گناہگار بندے اللہ معاف فرما دے گا. اللہ دے پیارے نبی دے سامنے اگر کسی صحابی نے کسی صحابی دے بارے کوئی بات کیتی ہے, صحابیہ دے بارے بات کیتی ہے, نبی نے پسند نہیں فرمائی. صحابہ دی آپس دی بات چے جائے کہ کوئی بات اندر آن والا بندہ صحابہ دے بارے بات کرے, نبی کیویں پسند کر سکدے, اللہ کیویں پسند کر سکدے. اور یاد رکھو رہیا انہاں دے آپس دے اندر معاملات دا تو انہاں کولو کوئی بھی بات مالک یوم الدین, حساب و کتاب رب نے لینے, میں تے تو نہیں لینا. جس نے حساب لینے انہیں اعلان کر رضی اللہ عنہم ورضوا عنہ, اے میرے نال راضی نے تے میں انہاں نال راضی ہوں. جنہیں حساب لینے وہ آندے میں راضی ہوں, میں معاف کیتے, سانو کیڑی تکلیف پریشانی ہے. اور آؤ میں عرض کراں میری جماعت معروف اور نوجوان فاضل بھائی مولانا زکریا چیمہ صاحب تشریف فرمانے ہیں. کوئی بندہ تانوں کہے گا اے نہیں کہ علاقائی یا خاندانی حوالے نال اس عنوان نو بیان کرنا میرے جذبات نے. اہل حدیثو غور کرو اور توجہ کرو, میں عرض کراں کوئی بندہ کہہ سکدا وے کوڑلی لوہارا دے باسیو کہ صحابہ کولو فلاں غلطی ہو گئی ہے, فلاں غلطی ہو گئی ہے, فلانے کولو فلاں غلطی ہو گئی ہے. اور میں اکو دلیل تے کرنا چاہنا, علماء موجود نے, قائدین موجود نے, معزز سامعین نے, میں پڑھے لکھے مجمع اندر گل پہ کردا, جیل اندر گل نہیں پہ کردا. آؤ احد دے میدان اندر میرے نبی دے صحابہ کو غلطی ہو گئی ہے اور ایسی غلطی سرزد ہوئی ہے. احد دے میدان اندر صحابہ دی غلطی دی وجہ تو جتی جنگ نبی ہار گئے نے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ جتی جنگ نبی ہار گئے نے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ صحابہ دی غلطی دی وجہ تو میرے نبی دے دندان شہید ہو گئے نے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ انہاں دی غلطی دی وجہ تو آپ دے سر اندر زخم آ گئے نے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ آپ درستکار زخمی ہو گئے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ احد دے اندر 70 مسلمان شہید ہو گئے نے. ایدے تو بڑی غلطی کی ہو سکتی ہے کہ میرے نبی دا چچا حمزہ شہید کر دیتا گیا, لاش دا مسئلہ کر دیتا گیا. تاریخ اسلامی اندر صحابہ دی دے تو بڑی تے مسٹیک کوئی نہیں ہو سکتی ہے. ہن جڑے ویلے لاشاں ٹھنڈیاں ہوئیاں نے, میدان ٹھنڈے ہوئے نا, انج نیویاں پا کے لینا لگا کہ صحابہ میرے نبی دے سامنے آ گئے نے, نبی دے سامنے
شرمندہ کھڑے نے، نالے سوچتے نے اللہ جانے ساڈے بارے آسمانات ہن آرڈر کیڑا آئے گا، حکم کیڑا آئے گا، رب کی ساڈے بارے صدا مقرر کرے گا۔ نبی بھی پریشانی دے عالم اندر کھڑے ہو گئے نے۔ اچانک آسمانات تو اللہ نے وہی نازل فرما چھڑیے۔ اللہ فرماتے نے فاعف عنہم واستغفر لہم، میرے محبوب انہاں نوں میں آسماناں تے معاف کر چھڈے، تسی زمین تے معاف کر دیو۔ یہ تو بڑی غلطی کیا ہو سکتی ہے، لیکن اللہ صحابہ دی غلطی نو درگزر فرما رہے نے، معاف فرما رہے نے۔ اور میں عرض کرنا چاہنا کون میرے محبوب دے صحابہ نے، اوے کون میرے محبوب دے صحابہ نے ان دا مقام کی ہے، شان کی ہے کہ نہ دے سردار نے ارشاد فرمایا، مدینہ دے تاجدار نے ارشاد فرمایا، آپ نے فرمایا لوگوں میرا صحابی ایک مد جو خرچ کر دے، ایک ٹوپا جماعت اللہ دے راستے اندر خرچ کر دے، آن والا امت دا بندہ اود پہاڑ سونے دا خرچ کر دے، او دے اود پہاڑ سونے دے خرچ کرنے دے ثواب مل کر کے میرے صحابی دے جمع دے ٹوپے دے ثواب دا مقابلہ نہیں کر سکتے۔ اے تواڈی حیثیت ہے، اپنی حیثیت اندازہ لگاؤ کہ تسی اود پہاڑ سونے دا خرچ کر دیو تے تواڈا ثواب صحابہ ایک صحابی دے مٹھ جمع دی ٹوپا جمع دا خرچ کرے تے تواڈا اود پہاڑ سونے دا ثواب او دے جمع او دے ٹوپے ثواب نو نہیں پہنچدا۔ اے تے تواڈی حیثیت و اہمیت ہے، اور صحابہ دے مقام تو میں قربان جاواں، انہاں دی عزت و عظمت تو میں قربان جاواں۔ اور صحابہ جڑے نا اے صحابیت والا جڑا مقام ہے، صحابیت والا جڑا مرتبہ تے عہدہ ہے نا، اے کسبی نہیں ہے، اے وہبیت توجہ میرے ارے، صحابیت والا جڑا عہدہ ہے اے کسبی نہیں ہے، اے وہبی ہے کہ بندہ نماز زیادہ پڑھے تے صحابی بن جائے، روزے بہت رکھے تے صحابی بن جائے، نہیں۔ جویں نبوت اللہ منتخب فرماندا ہے، نبی دے صحابہ بھی اللہ آپ منتخب فرماندا ہے۔ جویں نبوت دا انتخاب خالق کائنات کردے نے، اسی طریقے نال نبوت دے صحابہ دا بھی انتخاب خالق کائنات کردے۔ اور میں عرض کراں جویں نبوت ختم ہو چکی ہے، آپ خاتم النبیین نے، اسی طریقے دے نال صحابیت ختم ہو چکی ہے، ولایت جاری ہے، ولی پیدا ہون گے، عالم پیدا ہون گے، محدث پیدا ہون گے، خطیب ادیب پیدا ہون گے، لیکن صحابیت والا رشتہ ختم ہو چکے، جویں نبوت بند صحابیت ختم ہو چکی ہے۔ اور میں عرض کراں کون میرے محبوب دے صحابہ نے، امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دلو ایمان لے آئے، دلو ایمان لے آئے، اور ایمان دی نظر دے نال صحابہ نے نبی دا دیدار کیتا، اللہ نے جہنم حرام کر دیتی، کوئی اعمال دی وجہ تو صحابہ نو مقام نہیں ملیا۔ اے دیکھو نا ایک صحابی آئے، انہیں ایمان لے آندے، پڑھے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، بخاری اندر حدیث ہے، اٹھ کے جان لگا، سواری تو گریا، شہید ہو گیا، فوت ہو گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام آئے اور فرمایا صحابیو اگر تواڈے وچوں کسے بندے نے جنتی بندہ ویکھنا ہوئے تے اس میرے صحابی نو ویکھ لو۔ کسے نے جنتی ویکھنے نا جنتی تینوں ویکھ لو۔ اس صحابی نے نماز ایک نہیں پڑھی، اے روزے آ رہے نے کو ماشاءاللہ روزہ ایک نہیں رکھیا، حج نہیں کیتا، عمرہ نہیں کیتا، تلاوت نہیں کیتی، احادیث زیادہ یاد نہیں کیتی، کچھ نہیں کیتا، صرف ایمان لے آئے اور ایمان دی نظر نال پیارے نبی دا دیدار کیتے، دم رخصت ہو گئے نے، اللہ نے جنت واجب کر چھڈی ہے۔ ماشاءاللہ مفکر اسلام تشریف لائے نے، تو میں بات ختم کردا، اور میں بات اختتام تے لے جاواں، دو باتاں سن لو اور سٹیج پھر شیخ محترم دے سپرد کریے۔ صحابیت والا رشتہ اتنا عظیم ہے، کوئی عمل نہیں کیتا، صرف ایمان دی نظر نال۔ اور ایک محدث گزرے نے، انہوں نے اپنی کتاب اندر بات لکھی ہے، وہ فرماتے ہیں کہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بہت عادل حکمران ہوئے نے، انہوں دی حکمرانی دے عدل دے چرچے اور کارنامے میں پڑھا، اور دوسرے پاسے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ ویکھا تے میں پھر تقابل کراں تے میرا دل کر دے کہ میں عمر بن عبدالعزیز نو آلہ کواں، جنہ دی حکمرانی اندر، جنہ دی سلطنت دے اندر اتنا عدل، اتنا انصاف کے بھیڑ اور بھیڑیا کٹھے چریا کرن، اتنے عدل دے تقاضے، اور زمین نے اتنی برکات اور ثمرات اگل کر کے رکھ دیتے، اور اتنی اللہ دی اسمانات اور رحمتاں برکتاں اتریاں، آدھنے میرا دل کر دے کہ میں عمر بن عبدالعزیز نو آلہ تے افضل کواں، لیکن پھر انہاں دی زندگی دی حکومت تے کارنامے تے عدل تے انصاف ایک پاسے رکھ کے جب میں پلٹ کر کے امیر معاویہ رضی اللہ عنہ ویندا نا کہ انہاں دے ایمان دی